اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ ایک مسلمان رستے دے اندروں کوئی پتھر یا کوئی ایسی چیز کہ جس دے نال مسلمان نو تکلیف پہنچ دیے یا کوئی رستے دے اندروں کانٹا اٹھا کے دور پھینک دیندا ہے اس نیت دے نال کہ اس دے نال کسی مسلمان نو تکلیف نہ پہنچے، تو رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اس دی اس نیت دے اتے اللہ جل شانہ اپنے ہاتھ دے نال ایک نیکی لکھدا ہے اور او نیکی جڑی ہے او انسان دے واسطے جنت دا سبب بنے گی۔ رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ دوسرے جو نیک کام انسان کردا ہے اس دی نیکی فرشتیاں